فتنہ گروپ نوں راولپنڈی اچ تماشے دی اجازت نہیں دتی جائے گی، عظمیٰ بخاری۔ لاہور اچ پریس کانفرنس دے دوران وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نے کہیا کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا نے راولپنڈی اچ یلغار کرن آنا اے، قانون ہتھ اچ لین آلے نال آہنی ہتھاں نال نمٹا جائے گا۔ عظمیٰ بخاری نے کہیا کہ کی کوئی سیاسی جماعت اسلحہ لے کے وی جلسہ کرن آؤندی اے؟ فتنہ گروپ دے ماسٹر مائنڈ نوں پاکستان اچ سکون اچھا نہیں لگدا۔ دوسری جانب پی ٹی I نے لیاقت باغ اچ احتجاج دا اعلان کیتا تے پولیس نے لیاقت باغ راولپنڈی نوں ہی سیل کر دتا۔ اج میٹرو بس سروس معطل رہوے گی۔ اسلام آباد ایکسپریس وے نوں کنٹینر لا کے بند کر دتا گیا تے پولیس دے دستے فیض آباد دے مقام تے ڈیوٹی تے تعینات نیں۔ پی ٹی I دے احتجاج دے پیش نظر لیاقت باغ نوں سیل کر دتا گیا۔ راولپنڈی شہر اچ داخل ہون آلے تمام پوائنٹس تے پولیس دی بھاری نفری تعینات کر کے رکاوٹاں کھڑیاں کر دتیاں گئیاں۔ ضلعی انتظامیہ نے رینجرز دی چار کمپنیاں منگ لئیاں نیں۔ وزارت خزانہ نے ملک اچ مہنگائی اچ مزید کمی دی پیشگوئی کر دتی۔ وزارت خزانہ نے ستمبر دی اپڈیٹ اکنامک آؤٹ لک رپورٹ جاری کر دتی، جیہدے اچ مہنگائی توں مزید کمی دی پیشنگوئی دے نال ستمبر تے اکتوبر اچ مہنگائی 8 توں 9% دے درمیان رہن دا امکان ظاہر کیتا گیا اے۔ اکنامک آؤٹ لک رپورٹ دے مطابق ملک اچ مہنگائی سنگل ڈیجٹ تے آ چکی اے۔ رواں مالی سال دے پہلے 2 ماہ اچ مثبت معاشی آثار نظر آ رہے نیں۔ رپورٹ اچ کہیا گیا اے کہ صنعتی پیداوار تے بڑے شعبیاں دی برآمدات اچ وی اضافہ ہویا اے۔ جاری کھاتیاں دے خسارے اچ وی کمی ہوئی اے۔ اکنامک آؤٹ لک رپورٹ دے مطابق ستمبر اچ برآمدات 2.5 توں 3 ارب ڈالر دے درمیان رہن دی توقع اے۔ ستمبر اچ ترسیلات زر 2 ارب 70 کروڑ ڈالر توں 30 ارب 20 کروڑ ڈالر تک رہن دا امکان اے۔ بجلی چوری دے خلاف کریک ڈاؤن which 118 ارب روپے توں زائد وصول، ہزاراں گرفتاریاں۔ معیشت دی بحالی لئی حکومت اقدامات دے نال نال انسداد بجلی چوری مہم وی زور و شور نال جاری اے۔ عوام نوں بجلی دے بحران توں نکالن لئی حکومت تے قانون نافذ کرن والے اداریاں دے اقدامات دے ثمرات نظر آ رہے نیں۔ بجلی چوراں دے خلاف سخت کریک ڈاؤن which ملک بھر توں ہن تک 118 ارب 93 لکھ روپے وصول کیتے جا چکے نیں، جدکہ اس دوران 85,330 توں زائد بجلی چوراں نوں گرفتار وی کیتا جا چکا اے۔ رواں ہفتے دے دوران متعلقہ اداراں نے لاہور، گوجرانوالہ، فیصل آباد، اسلام آباد، ملتان، پشاور، حیدرآباد، سکھر، کوئٹہ تے دیگر علاقیاں اچ وی بجلی چوراں توں 3 ارب روپے توں زائد رقم وصول کیتی۔ ستمبر دے رواں ہفتے دے دوران متعلقہ اداراں نے 687 بجلی چور گرفتار کیتے نیں۔ متعلقہ ادارے ملک بھر توں بجلی چوراں دے مکمل خاتمے تک اپنی کارروائیاں جاری رکھن لئی پرعزم نیں۔ گیس دی فراہمی، گھریلو تے کمرشل صارفین پہلی، صنعتاں آخری ترجیح اچ شامل۔ وفاقی وزارت توانائی و پٹرولیم ڈویژن نے گیس دی فراہمی لئی ترجیحی آرڈر لسٹ اچ ترمیم کردے ہوئے کیپٹیو پاور یونٹس نوں گیس دی فراہمی آخری ترجیح اچ شامل کر دتی۔ اس سلسلے اچ جاری نوٹیفکیشن دے مطابق صنعتاں نوں سی این جی تے سیمنٹ انڈسٹری دے نال تیسری تے آخری ترجیح اچ شامل کر دتا گیا۔ اس طرح گیس دی قلت بالخصوص موسم سرما دے دوران گھریلو تے کمرشل صارفین، سپیشل کمرشل تے پراسیس انڈسٹری نوں پہلی، کھاد فیکٹری تے پاور سیکٹر نوں دوسری تے کیپٹیو پاور سمیت سیمنٹ تے سی این جی نوں آخری ترجیح دتی جائے گی۔ ٹیکسٹائل انڈسٹری ذرائع دا کہنا اے کہ پاکستان دی ٹیکسٹائل صنعت جو ملک دی برآمدات دا 60% فراہم کردی اے، ودھدی ہوئی پیداواری لاگت، توانائی دی قلت تے عالمی منڈی دے دباؤ دی وجہ توں تباہی دے خطرے توں دوچار اے۔